بہ جائے سیٹ کر کے بہ جائے یار جلدی جلدی یہ بٹھا دے بابے اشرف آپ بندہ بٹھا دیو اپنا سیٹ کر کے بندے بٹھا دیو الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک سارے حضرات بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ آڈا نال فقیران دے لان والا اے کسے دنا بندے دا کسے سیانے بندے دا ایک قول ہے اللہ دی قبر تے کرونا رحمتہ نازل فرمائے یاد کرنے والی گل ہے انہوں سنو بھی صحیح اور انہوں یاد بھی کرو بیٹا کیمرہ تھلے کر تیری وجہ پیچھے بندے پریشان ہوں دن پہ آڈا نال فقیران دے لان والا مودے منہ ڈگدا کدی اٹھدا ہی نہیں جھوٹا جنہ بھی چتر چلاک ہوئے کدی آقا دی نظر وچ جچدا ہی نہیں نامعقول بندے استاد بن بن نامعقول بندے استاد بن بن فرق جان دے ہیرے تے کچدا ہی نہیں کتے پونک دے پھرن ہزار سجن کدی آٹا فقیر دا کٹدا ہی نہیں بھائی جا مہربانی کر میں غلطی کر بیٹھا آکے انہوں چھڑ دے جا رہا کچھ توجہ نال بہت شام ہو گئی کتے رات بھی جانا ایسا نعرے نہ بھائی لاؤ سارے حضرات ذرا گل سنو تو مہربانی ہے میری گل ذرا محبت نال سنو کھو کے کھائیے رج نہیں ہوندا اللہ دیوے تے پھر گل مکدی ہے اللہ رجاوے تے بندہ رجدہ ہے کھو کے کھائیے رج نہیں ہوندا خالی پنڈا کج نہیں ہوندا نبی دا منکر کعبے جاوے پینڈا ہی پیندا ہے حج نہیں ہوندا اللہ وحدہ لا شریک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ نال
یہ سالانہ آقا دے ذکر پاک دی محفل پاک، آقا دی آل دے ذکر پاک دی محفل پاک دے اندر آپ سب حضرات دی اور میرے جیسے گناہگار انسان دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ایک دعا ہن بھی منگو جب تک زندگی دے ساں، باقی نے اس دعا نو ہمیشہ منگ دے رہو کہ اللہ ساڈا خاتمہ ایمان تے کر دے وے۔ جس بندے دا خاتمہ ایمان اتے ہو گیا، جس بندے دی اخیر اچھی ہو گئی، وہ دا سارا زندگی دا سفر آسان ہو گیا اور اس بندے دا پریا اللہ دی رحمت دے نال توڑ چڑھ گیا۔ خاتمہ ایمان تو بعد دعا بھی ضرور کریا کرو کہ اللہ قیامت والے دن مدینے والے آقا دے جھنڈے تھلے کھڑے ہونے دا اپنی رحمت نال سانو سب نو موقع عطا فرمائے۔ اگر تہاڈا محبت اور پیار والا رشتہ میرے نال تھوڑا باتا جڑ گیا ہوئے تے تیسری دعا بھی ایک دساؤں بھی منگیا کرو کہ اللہ قیامت والے دن عدل نہ کرے، انصاف نہ کرے، تکڑی دا تول نہ لاوے، جویں ایس دنیا دے اندر وہ ساڑے پردے کجن ساڑے عیبہ تے اس پردہ پایا ہے، اللہ قیامت والے دن محبوب دا امتی سمجھ کے ساڑے نالے رعایت ورتے، ساڑا پرم اسی طرح قائم و دائم روے، حضور دا امتی سمجھ کے اپنا بندہ سمجھ کے اپنی رحمت دے نال ساڑے صغیرہ کبیرہ گناہوانوں معاف فرما دے۔ میں آج تو کچھ عرصہ پہلے بھی اس جگہ ہوتے حاضر ہویا سا، ہن پھر بابا جی دا حکم سی اور ساڑی یہ خوش نصیبی ہے، آل نبی اولاد علی سونے سید بادشاہ دی زیر صدارت انہاں دی موجودگی دی اندر ایک مرتبہ پھر اللہ دے محبوب دا ذکر پاک سننے اور سنانے دی سعادت حاصل ہو رہی ہے۔ میرا بالکل انکار نہیں، ساری دنیا میرے کو اچھا خطاب کر دیئے، لیکن میرا جڑا طریقہ ہے وہ ہے کہ گل سنائی نہ جائے، گل نو سمجھایا جائے۔ مسئلے دو ترے میں بیان کرنے نو، گل میں مرکز تو شروع کرانگا، وڈے بادشاہ تو شروع کرانگا، پھر جنی اللہ دی ذات پاک میں نے توفیق دیتی، گل ویسے ہی ساری سرکار دی ہے، وہ جتوں بھی شروع کریے تے گل تے اتوں ہی شروع ہوندی ہے تے اتوں ہی مک دی ہے۔ معراج شریف والی رات میرے آقا علیہ السلام جدو مسجد اقصیٰ دے اندر تشریف لے کے گئن، اللہ وحدہ لا شریک نے حکم فرمایا کہ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک میرے سارے جلیل القدر پیغمبر میرے محبوب دی مسجد اقصیٰ دے اندر سواری پہنچن تو پہلے پہلے مسجد دے اندر تشریف لے جاؤ۔ میرے اللہ ذرا ویکھیو تو دی مہربانی ہے، میں جدو پہلا نکتہ پیش کیتا تیرے کلیجے ٹھنڈ پہ جائے گی، محفل ساری جنت بن جائے گی، صرف توجہ بہت ہی چاہیے دی ہے، کیونکہ جڑا خطیب سرکار دا صدا خان اسی مسافر جے لوگ نہیں ہیں، جدو ایک منزل تے پہنچ جائیے پھر ذہن چ دوجی منزل ہوندی ہے بھی اتھے بھی پہنچ جائیے، ڈھیر سارا سفر کرنا ہے،
ਤੇ 4 ਵਜੇ ਤੱਕ ਮੈਂ ਰੁਕਣਾ ਸੀ ਤੇ ਤੁਸੀਂ ਜ਼ਰਾ ਸ਼ਫਕਤ ਕਰੋ ਕਿ ਮੈਂ ਥੋੜੇ ਟਾਈਮ ਦੇ ਅੰਦਰ 3-4 ਵੰਡ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਆ ਜਿਵੇਂ ਵਾਲ ਤੋਂ ਖੱਲ ਲਾ ਕੇ ਵਿੱਚੋਂ ਗੱਲ ਕੱਢੀ ਦੀ ਹੈ ਨਾ, ਉਹ ਮੈਂ ਤੇਰੇ ਜ਼ਹਿਨ ਨਸ਼ੀਨ ਕਰ ਦੇਣੀਆਂ ਨੇ। ذرا بیدار ہو کے میرے ال ویندے بھی رہو تو میری گلاں سنو۔ پہلا نقطہ پہ بیان کرنا، آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سونے اللہ دا امر ہو گیا، آرڈر ہو گیا، حکم ہو گیا، فرمان جاری ہو گیا کہ میرے محبوب دی سواری کرو تر پئیے تے سواری نے رکنا ہے مسجد اقصی دے اندر۔ میں رب ہو کے پیانا مسجد اقصی دے اندر سواری پہنچن تو پہلے میرے سارے نبی مسجد اقصی وچ تشریف لے جاؤ، کٹھے ہو جاؤ، کٹ کر جاؤ، پہنچ جاؤ، اتھے جمع ہو جاؤ۔ اللہ دے پاک نبی عرض کیتی یا اللہ اتھے جا کے کرنا کی یہ فرمایا کم صرف 2 کرنے، جدوں میرے محبوب دی سواری پہنچے ایک تے او دا استقبال کرنا ہے، بندے او بھی نے جڑے کبوترہ دے کھڈیاں تے بول دیں، بندے او بھی نے جڑے کتیاں دے دنگل چ بول دیں۔ ایسی زبان نو کٹ کے بندہ چلھیاں وچ نہ سٹے جڑی پیڑیاں محفلاں چ بولے تے اپنے آقا واسطے نہ بولے۔ نالے میری گل سن لے تے انہوں سینے دا تویز بنا لے، میں مر جاواں تے میری گل نو یاد رکھیں، ذہن وچ بٹھائیں، میں تیری جماعت دا نکا خطیب ہاں، اے میری گل بٹھا لے ذہن چ۔ تینوں نبی پاک واسطے جدو بولنا پوے، جتھے بولنا پوے، جڑے ویلے بولنا پوے، بولیا کر۔ اگلی گل میں ہاتھ بن کے منت نال پیانا، جتھے بھی بولیں نبی دے حق وچ۔ آج تو نبی دے حق وچ بولنے گا، قیامت والے دن جدو تینوں لوڑا پین گیاں، زہرا دا پاک بابا تیرے حق وچ بھی بولے گا تے میرے حق وچ بھی بولے گا۔ گل او دی بنے گی جی دے حق وچ حسین دا نانا اوتھے بولے گا۔ ٹائم ہوئے بھائی اینو بند کرا، کھڑ جا یار، مہربانی کر ٹائم بچا، شغل نہ بناؤ، محفل نو عبادت بنا کے بوو یار۔ 25 سال ہو گئے میں واز کر دیا، میں ہن کیڑا تو چک چکا کے اتے وڈا مولوی بنا دینا ہے۔ میں حسین بادشاہ دا نوکر ہاں، بس ٹائم بہتا ہو گیا، ذرا مہربانی کرو، مینوں گلاں 2-4 کر لین دیو، جتھے مناسب ہویا میں اشارہ کرا اتھے تو لا چھڈی، جتھے میں نتیجہ دیتا اتھے تو بولنا نہیں، کیونکہ اتھے تینوں سمجھ نہیں آنی۔ فرمایا میرے محبوب دی سواری پہنچن تو پہلے اتھے کٹھے ہو جاؤ تے کرنا کہ یہ فرمایا کم صرف 2 کرنے نے، ایک تے بادشاہ دا استقبال کرنا ہے۔ بال بول دین پہ تے باقی بندے نہیں بول دے، بہت بڑا اجتماع ہے، ذرا مہربانی فرماؤ، ہر بندہ اپنے آقا دی عزت سن کے ٹھڈوں داد دے وے تے خوش ہوئے، کلیجے چ ٹھنڈ پوے تے بندے دے متھے تے نور آندا ہے، متھے تے وٹ اس بندے دے پیندے نے جیدہ اندر پیڑا ہوئے۔ اینا بچے نو ذرا چپ کرائے ہو بھئی۔ میرے حضور دی سواری مسجد اقصی وچ پہنچ گئی، نبیاں استقبال بھی کیتا تے نعرے بھی مارے۔ ان وال تو کھل نہ لاواں تے مزہ کوئی نہیں، دائی تے ہاتھ لا کے بھجنا تے نہیں نا، پرانا نوکر ہاں، ونڈ کرنی ہے تے گل سمجھانی ہے تے ذہن چ بٹھانی ہے۔ میں پوچھنا چاہنا سارے باعزت مجمع تو بھی یہ مسجد اقصی دے اندر حضرت آدم علیہ السلام کتھوں تشریف لے آئے سن؟ اپنی قبر پاک وچوں۔ حضرت موسیٰ علیہ السلام کتھوں آئے سن مسجد اقصی پاک وچ؟ اپنی قبر پاک وچوں۔ حضرت یوسف علیہ السلام کتھوں آئے سن؟ اپنی قبر پاک وچوں۔ حضرت یعقوب علیہ السلام کتھوں آئے سن؟ اپنی قبر پاک وچوں۔ یعنی حضرت عیسیٰ علیہ السلام تو بغیر اللہ دے سارے جلیل القدر پیغمبر جیڑے میرے آقا دے استقبال واسطے، آقا دے نعرے مارن واسطے، آقا دی بارگاہ وچ حاضر ہون واسطے تے حضور دے مقتدی بنن واسطے، اے جتنے انبیاء مسجد اقصی وچ کٹھے ہوئے سن، اے اپنیاں قبرہ پاکاں دے وچوں آئے سن، اپنیاں قبرہ پاکاں دے وچوں آئے سن۔ میں تیجی واری پیانا اے اپنیاں قبرہ پاکاں دے وچوں آئے سن، اے سارے نبی اپنیاں قبرہ پاکاں دے وچوں آئے سن۔ بندہ نہ بولے، عقیدہ بولے، او جس نبی دے مقتدی قبرہ وچوں زندہ نکل کے بادشاہ نو سلام کرن واسطے مسجد اقصی وچ پہنچ گئے، انہاں دے امام دی زندگی دا مرتبہ کی ہوئے گا؟
तंग ना कर बई पुत्र, तंग ना कर, बहुत तंग आ मैं, तंग ना कर, मैनू होची दाद ना दियो, सुलझी दाद दियो जिवें दना बंदे दाद दिंदे। इस्तकबाल भी हो गया ते नारे भी वज गए। गल शुरू हो गई कि हुण नमाज केड़ा पढ़ावे। बई मस्जिद अक्सा विच जदों साडे आका अलैहि सलाम पहुंचे न, साडे नबी ने की कीता? बोलो नबियां नाल उन्हां नूं नमाज पढ़ाई है। हालांकि नमाज़ां जिहड़ियां 5 सानू मिलियां ते जिहड़ियां असीं पढ़ने आ, ये उदण मिलियां जदों मिराज दी रात उत्ते गए सन, उत्ते गए सन ते 50 मिलियां सन ते 5 लैके आए सन। हजे उत्ते गए ही नहीं, सवारी थल्ले फिरदी है ते नमाज पे पढ़ांदे न। मैं फिर कह देना, एक बारी दोबारा कह देना, मेरी नौकरी है। तो जेडे बंदे नहीं बोलते ना, मैनू पता क्यों बार बार बुलाना। अजकल दिल की मर्ज अटैक हो जाता है, पता ही नहीं लगता, बैठा बैठा बंदा पुरबाश हो जाता है। मैं ना बोलते रहो ताकि पता लगे कि सारा शेखूपुर अल्हम्दुलिल्लाह जिंदा मौजूद है मेरे सामने। मैं ये नहीं आंदा कि मेरे को बंदे सारे अच्छी तकरीर कर देन, मगर जिहड़ियां गल्लां मैं तुहानूं सुणावांगा ना, ये या कोई सैयद बयान कर सकता है ते या कोई सैयद दा ढिड्डों मनण वाला बयान कर सकता है। हर खुश्क बंदे दे वस दा काम नहीं। भाई नमाज़ां फर्ज होईयां जदों मिराज उत्ते उत्ते गए न, उत्ते गए न ते फिर नमाज़ां मिलियां न, फिर आए न। ये मस्जिद अक्सा पहले आई है, हजे सवारी उत्ते नहीं सी गई ते नमाज पढ़ाई ने। हुण बंदा पाइए दा होवे ते अपने आप नूं शटांक अखवावे ना ते बंदे दा भरम कायम रह जांदा है। मतलब बंदा पाइए दा होवे ते आखे जी मैं शटांक हाँ, वो बंदे दी इज्जत बाकी पैंदी है। ते बंदा होवे पाइए दा ते आखे जी मैं 1.25 किलो हाँ, गंदा हो जांदा है। मैं बंदे गंदे हुंदे वेखे न। आयो मेरे रब्बा, ओए बंदा जिन्ने जोगा होवे बंदे नूं घट दसना चाहिए, वध नहीं दसना चाहिए। मैं हुण इस गल नूं हत्थ ही नहीं पांदा कि वो नमाज केड़ी नमाज सी जिहड़ी बादशाह ने पढ़ाई है। क्यों मैं एवें खाम खा जो गर्दन पिया तुड़ावां ते काम का गंदा पिया होवां, ते मैं गंदा क्यों होवां? ये मैनू पक्की गल है। मैं कुरान पाक ते हथ रख के कह सकना, मेरे नबी ने नमाज पढ़ाई है मस्जिद अक्सा विच। नमाज़ां फर्ज होईयां मिराज दी रात, हजे फर्ज नहीं सन होईयां, साइयां पढ़ाई है। ये हुण अल्लाह जानदा है मुहब्बत दी पढ़ाई है या तहज्जुद दी पढ़ाई है। बोलो यार सारे बोलो, मेहरबानी करो जरा। सारे बाल मेरे सामने अल्हम्दुलिल्लाह ते नकीब ने भी ये नहीं उठाए, क्योंकि रौला चाहिए हर बंदे नूं ते मैनू चाहिए बुढ़े बंदे जेड़े 40 साल तो टप्पे होण। मैं अर्ज़े करना चाहना भी जेड़ी नमाज साडे नबी पढ़ाई है वो या मुहब्बत दी है ते या तहज्जुद दी है। मैं इस गल ते बहस नहीं करना चाहता। मैनू ना इल्म दी बद हजमी होई है भी मैं अगर ना दसिया तो फिर मैनू बद हजमी हो जाएगी। कोई नहीं, मैं कख नहीं जानता। मैं ते शटाक ते पाइया ते बड़े दी गल है, मैं ते रतिया ते मासे विच भी कोई नहीं। गल शुरू हो गई कि इत्थे जमात बोलो केड़ा कराए। ये लो जरा तुसी आखो जमात केड़ा कराए। मुतफिका फैसला हो गया जी, एक मेरे हाल ध्यान रखना, फैसला हो गया मुतफिका कि अज जमात हो करावे जरा पाक होवे ते सारे ही पाक ने। मैं फिर आख देना, मैं मुड़ आना, दोबारा आना, वत आना, वला आना, अगले मसले नूं हत्थ ही नहीं लांदा। जेड़ा शुरू किया है यही चंगी तरह ज़हन च बिठाना। इनू यार बंद कराइया भाई नूं, बाबा जी जरा इनू समझाओ, इस तरह नहीं करीदा, सियाना हो के बवे ते नाले आ जहाज भी ना उड़ाया करो। कम से कम सानू तो महफल खराब नहीं ना करनी चाहिए। बई अल्लाह के बंदे नबी दी मिला दे तो बाला जहाज उड़ पिया ते बंदे इंज लग गए वेखण। किसी सियाने बंदे ने नहीं रोकिया कि यार इंज ना करया करो, सियाने बनिया करो। मैनू इसकी परवाह कोई नहीं, क्योंकि मैं धक्के नाल टाइम लैण दा आदी नहीं। जलसा मेरा 2 महीने पहले पहुंच गया सी घर ते फिर आया। मैं अर्ज़े करना चाहना बई जमात केड़ा करावे जेड़ा पाक होवे। सारे ही पाक ने, मुसल्ला फिर वेला। फिर नवा बिल पास होया कि जमात हो करावे जेड़ा मासूम होवे ते सारे ही मासूम।
مسلح پھر ویلا میں سبق ایک باری لگیا جی دوبارہ دسن دوبارہ سنان تاکہ کلی کلی گل تیرے ذہن چ وہ جائے ونڈ ہو جائے تیرا اندر قبول کر لے گل نو میں دوبارہ محنت لگیا کرن 40 سال تو جڑا اتے بندہ بیٹھا ہے وہ نہ بولے تو مینوں تکلیف ہے بالا والی میری گل کوئی نہیں اے بچے والا خطاب نہیں خطاب ہے عمر رشیدہ بندے والا 40 سال تو ٹپو تے زندگی دا مزہ ہے پہلے زندگی دا سواد نہیں 40 سالہ تو بعد بندہ بن جاندہ ہے جے کسے دی نگاہ نہ ہوئے تھڑک بھی جاندہ ہے 40 سالہ تو پہلے کچا پکا جا کم ہوندہ ہے بالا والا کم ہوندہ ہے 40 سال تو بعد بندہ مضبوط ہو جاندہ ہے میں 45 سال دا بندہ 45 سالہ بندے دی حسیت نال گل ونڈ دی پیا کرنا توجہ نال سنی ذہن چ بٹھائی جماعت و کراوے جڑا پاک ہوئے سارے پاک نے جماعت و کراوے جڑا معصوم ہوئے سارے معصوم نے مسلح پھیر ویلا آکھیا جی جماعت او کراوے جی دے موڈے تے پھول لگیا ہوئے کیڑا او علیہ السلام ہوئے تے سارے علیہ السلام نے روشنی بند کر لا کاکا میں ایک باری پھر پہ آنا بھائی جماعت او کراوے جڑا پاک ہوئے تے سارے پاک جماعت او کراوے جڑا معصوم ہوئے تے سارے معصوم جماعت او کراوے جڑا علیہ السلام ہوئے نبی پاک دی محفل وچ سبحان اللہ کہن دی اس بندے نو توفیق ہوندی ہے جی دا بولنا حسین دے نانے نو مدینے وچ بہ کے چنگا لگدا ہے میں ایک باری پھر لگیا کہن جی توجہ کرنا آج کھڑن دی جگہ بھی پوری کوئی نہیں میرے کو لائند کرنا تے سپیکر ڈگ دا جماعت اینا مترایا والا سلوک اگے 2 باری نہیں سی ہویا ہے پہلی باری ہویا ہے بھائی جماعت و کراوے جڑا پاک ہوئے تے سارے پاک نے جماعت و کراوے جڑا معصوم ہوئے سارے معصوم نے جماعت و کراوے جڑا علیہ السلام ہوئے تے سارے علیہ السلام نے جے کوئی بندہ آکے میں علم سننا چاہنا میں علمی گل پیا کرنا جے کوئی آکھے میں ونڈ دی گل سننا چاہنا ونڈ دی پیا کرنا جے کوئی آکھے مولوی محنت کر کے تقریر کرے محنت کر کے پیا کرنا تے جے پھر بھی تیرے سمجھ نہ آوے تے پھر میں کہاں گا تیرا قصور نہیں تو لنگر ودا 4 روٹیاں کھانا ہے تے 6 کھا جیڑا بندہ آندا دشمنے انہوں کی پتا میں کی پہ آننا وہ کئی بندے ایسے شوق میں چندن ماں تو پوچھ دن بے بے نمی بوری دانیاں دی چکی تے کیڑے دن جائے گی جیڑا ماں تو پوچھدا ہوئے بھی نمی بوری دانیاں دی چکی تے کدوں جائے گی انہوں کی پتا معصوم کی نوان دن علیہ السلام کی نوان دن میں سارا سبق پھر لگیا سنا لگے نتیجہ لگیا جی دین جماعت و کراوے جڑا پاک ہوئے تو سارے ہی میں اکھا میچ لیا تے ہر بندہ اپنی اپنی ڈائری لکھے ایک میرا پرا پڑھ رہے ہیں نا محفوظ کر رہے ہیں ایک فرشتے تحریر کر رہے ہیں اے ڈائری بادشاہ دی بارگاہ پہنچ جانی ہے تے دسیا جانا ہے بھی کیڑا سمندر وچ بہ کے پیاسا رہا ہے تے بولیا نہیں تے کیڑا پیا بولدا ہے بادشاہ دی عزت دی گل ہے سے سارے بولو جماعت و کراوے جڑا پاک ہوئے تے سارے ہی جماعت و کراوے جڑا معصوم ہوئے تے سارے ہی جماعت و کراوے جڑا علیہ السلام ہوئے تے سارے علیہ السلام مسلح پھر ویلے دا ویلا ہو گئی توجہ سارے دوستان دی کرو جی ادھر تسی کر دیو چلو یہ دور ہو جائے میں نہیں رہے گا تو انہوں عاشق ہوندہ بھی شیخو پر چلی اپا گھر 3 پروگرام پکتا لیں دے لنگر ایدو ود ہو جاندہ نہ سفر کرنا پہندہ جماعت و کراوے جڑا پاک ہوئے تے سارے ہی پاک جماعت و کراوے جڑا معصوم ہوئے تے اللہ علیہ سارے ہی معصوم جماعت و کراوے جڑا علیہ السلام ہوئے تے سارے ہی علیہ السلام رائی دے دانے جنہ بھی کسی نو شک ہوئے تے پچھو گندی ہوا نہ کڈے ہن بولے ہاتھ کھڑا کرے حسین دا نوکر پہ بولنا اگر کسی نو گڑبڑ ہوئے بھی میں سوتر برابر وعدہ کاٹا پیا کرنا تے مہربانی کر تے جے میں وعدہ کاٹا نہیں کردا تے میں کربلا والے پیرا دا مور یافتہ خطیب ہاں
میں نانے دی گل تو شروع کیتی ہے گل تے نواسے تے چل کے مقاماں گا جماعت ہو کراوے جڑا پاک ہوئے سارے ہی پاک جماعت ہو کراوے جڑا معصوم ہوئے سارے ہی معصوم جماعت ہو کراوے جڑا علیہ السلام ہوئے سارے علیہ السلام مسلح ویلا یا اللہ مسلح تے کھڑا کون ہوئے اللہ فرماندہ ہے سارے پاک ایک جگہ تے کٹھے کر کے سارے معصوم ایک جگہ تے کٹھے کر کے سارے علیہ السلام ایک جگہ تے کٹھے کر کے میں مدینے والے نبی دی عظمت تے انہاں دی شان تے انہاں دا وکھرا عظمت تے وکھری شان بندیاں نو وکھانا چاہنا یا اللہ کی فرمایا مصلی ہوئے ویلا تے پاک بھی سارے ہی ہون آج مسلح تے اکھڑا نہ ہوئے جڑا صرف پاک ہوئے آج مسلح تے اکھڑا نہ ہوئے جڑا صرف معصوم ہوئے آج مسلح تے اکھڑا نہ ہوئے جڑا صرف علیہ السلام ہوئے اللہ اندہ نبیاں ساریاں ویچ آج او مسلح تے کھڑا ہوئے جیدہ مرتبہ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم ایتھے نعرہ بندہ جو کوئی مارے دے مار لوے لمبا نہ کر پتر لمبا نہ کرو پائی اینو بٹھائیے اینو بٹھا لائے بندہ بٹھا لائے اینو پیانی پیاؤ سبحان اللہ خود رہو چی آواز رہا بندے اگے میں انو شاہ کے سمجھ دینے بھی مولوی پتہ نہیں وچوں کی ہے تو میں انو پکا پیا کرنا ہے میں انو پتا ہے تو جدر دا ہے سبحان اللہ خود رہو چی آواز رہا جماعت کیڑا کراوے جڑا پاک ہوئے تے سارے پاک نے آج جی نے انگلی منہ چلائیے کڑ لے انگلی نو منہ چلا دے بندہ سبحان اللہ کہہ لے کوئی نہیں دند تے اونج نہیں رہا نا آکھو سبحان اللہ آکھو جماعت ہو کراوے جڑا پاک ہوئے تے سارے ہی پاک نے جماعت ہو کراوے جڑا معصوم ہوئے تے بابا اشرف صاحب سارے ہی معصوم نے جماعت ہو کراوے جڑا علیہ السلام ہوئے سارے علیہ السلام نے لو جی شیخو پور آلے ہو میں 5 سال گزر گیا میں ضلع شیخو پور چ نہیں آیا 5 سالہ تو بعد آیا تینوں ایک مبارک لگیا دین جے کوئی چل سکے مبارک پتر اینو سدھا کر کے بہ جا تینوں اللہ رسول دا واسطہ ہی تینوں تیری ماں دا واسطہ ہی بہ جا مینوں تنگ نہ کر مینوں انہاں دا شوق کوئی نہیں بہ جا تھلے بس پیرا کنی کر دے کیمرہ تے بہ جا من جا ضدی نہ بن او جی ایک منٹ جی مہربانی کرو بہ جا بھی ایک منٹ بہ جا سائیاں دا لاؤ بس جدو پیراں دا آ گیا اسی سارے مرید وچ آ گئے کسے اور مولوی دا بنا لویں میں تے رضوی اگے نا فوٹوਆਂ دی وجہ نال ہی پھسے ہیں تانوں یہ گلاں دا پتہ نہیں ہے خاصاں نوں پتہ جے توجہ ہے سارے دوستاں دی سبحان اللہ دی چھل مار ایک واری میں ایک مبارک دے دیا بھی چل لئیو شیخو پورا لیو میری مبارک چلیو میں تیرے مسلک تیری عقیدے دا چھوٹا مولوی الفنار بے بکری آلا میں ایک مبارک پہ دینا تو انو مبارک ہوئے تو اڈے نبی تو بغیر 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبران ویچ کوئی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں جیدہ کلیجہ ٹھریا ہوئے بندہ ذرا کھل کے آکھے سبحان اللہ کسے دی عقیدے ہوتے اشارے نال بھی تنقید نہیں کرنی کسے دے مسلک کسے دے نظریے نو پیڑا نہیں آکھنا اے میں کعبے جا کے وعدہ کیتا ہے روزہ رسول تے ہاتھ رکھ کے وعدہ کیتا ہے یا رسول اللہ ہن میری زندگی جتنی زندگی باقی ہے اگر میں نو تبلیغ دا موقع ملیا میں کسے حضور دے عقیدے میں نہ کسے بندے دا کسے بھی نظریے یا عقیدے والے بندے تے ہیٹ نہیں کرانگا کوشش کرانگا کہ محمد دی امت ایک پلیٹ فارم تے کٹھی ہو جائے خیر کے بھئی ساڑھے نبی دا صلی اللہ علیہ وآلہ وسلم لو جی ایتھو ہی تبلیغ دا کہ لفظ کہہ دیا میرا نبی فرماندہ میری ذات پاک پہ پورا درود پڑھو ادھورا نہ پڑھو جنہیں بندے نہیں بولتے انہوں ذرا ہلاؤ غوث پاک دی کھیر کھانا سوکھا تے غوث پاک دے نانے دی شان سن کے سبحان اللہ کہنا اوکھا
میرا نبی آندا میری ذات پاک تے پورا درود پڑھو ادھورا نہ پڑھو. یا رسول اللہ ادھورا کیڑا ہے تے پورا کیڑا ہے؟ صحیح فرماندے جیڑا درود میرے تے پڑھیا جائے تے میری آل تے نہ پڑھیا جائے. میں لفظ پھر پہ آنا تے ولا پہ آنا مڑ پہ آنا وط پہ آنا تے جڑے بندے نہیں بولے انہاں دا موڈا لا کے پوچھاں گا بھی تینوں پریشانی کی ہے بھائی؟ کوئی میرے نال پرانی تینوں دشمنی ہوئے تے اللہ واسطے معافی دے چا نبی دے نا تے بول. میں تبلیغی لفظ پہ آنا. میں اللہ میرا نبی آندا میری ذات پاک تے ادھورا درود نہ پڑھو پورا پڑھو. یا رسول اللہ ادھورا کیڑا تے پورا کیڑا ہے؟ فرمایا جڑا میرے تے پڑھیا جائے تے میری آل تے نہ پڑھیا جائے. میں لفظ بدلانا. سائیاں نے جڑا میرے تے پڑھیا جائے تے میرے حسین تے نہ پڑھیا جائے. سنو ادھر سنو میرے حال توجہ بہت کرنا. میں تنوں ادھورا بھی پڑھ کے سنانا تے پورا بھی پڑھ کے سنانا. پہلے ادھورا پڑھنا ادھورا درود صلی اللہ علیہ وسلم. اے ادھورا جے اے میں پڑھا تے ادھورا ہے. اے میرا پڑھا پڑھے تے ادھورا ہے. اے ملازم حسین دا ابا پڑھے تے ادھورا ہے. اے میرا دادا پردادا لکڑ دادا پڑھے تے ادھورا ہے. اے پروفیسر پڑھے تے ادھورا ہے. اے مفتی پڑھے تے ادھورا ہے. اے کوئی ٹی وی اتے بہ کے پڑھے تے ادھورا ہے. اے کوئی تنہائی وچ پڑھے تے ادھورا ہے. صلی اللہ علیہ وآلہ وسلم. اے پورا درود ہے. درود یہی پورا ہے جی دے وچ محمد نال محمد دی آل شامل ہو جائے. ہن بڑے بڑے بندیاں دے فیوز اڑ جان گے نہ منہوں چ سبحان اللہ کہہ سکدے نے. اے بڑے بڑے بندیاں دے فیوز اڑ دین. میں تانوں دسیا بھی مینوں 25 سال ہو گیا آواز کر دیا. 25 دن جڑا دکان چلاوے تے چنگی چلا لیندا. 25 سال ایک ڈھیر سارا عرصہ گزر گیا ہے تے مینوں کوئی لمبے چوڑے لقباں دی ضرورت نہیں. مینوں تسی علامہ آکھو تے شیر پنجاب آکھو تے جناب وڈا خطیب آکھو. مینوں صرف آکھو آؤ آ گیا ہے ملازم حسین. اب دستار نیازی نے گل کیتی ہے نعت خواں ہو کے تے گل ایڈی سوادی کیتی ہے. میں خطیب ہو کے انہوں سلام پیش پہ کرنا. وہ آندہ ہے یہ مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا. کی ہویا بھی تینوں گڈی مل گئی؟ کی کرم ہویا تینوں فیصل آباد کوٹھی مل گئی؟ آندہ نہیں. میں کہا کرم کیڑا ہویا ہے؟ نیازی آندہ یہ کتنا نیازی کرم ہو گیا. لوگ کہنے لگے 5 تن کا گدا. اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی. ٹائم بہتا دینا بھئی ٹائم میں نو بہتا دینا. ٹائم کھاٹے تے نکتے بہتے میرے کول. فرمایا درود پڑھ پورا. آج جیڑا بندہ اس گلتے نہ بولیا نا مینوں بڑی تکلیف ہوئے گی. میں کلیجے وچ میں ٹھنڈ پانی ہے تے تو اینا بولی میرے کالجے ٹھنڈ پہ جائے. نماز وچوں درود کڈ دئیے نماز نہیں ہوندی. جڑے نہیں پڑھ دی انہوں نے تو پتہ ہی نہیں ہوندی ہے کہ نہیں ہوندی. جڑے پڑھ دین ادھر فرماؤ بھئی نماز وچوں درود کڈ دئیے تے نماز نہیں ہوندی. اللہ علیہ نماز وچوں درود کر دئیے تے نماز نہیں ہوندی. شیخ اوپر دے باعزت سرکار دے غلاموں نماز وچوں درود کر دئیے تے نماز نہیں ہوندی. تے درود وچوں آل کر دئیے تے درود نہیں ہوندا. کوئی گل نہیں سبحان اللہ لکھو منہ تے ہاتھ تینوں 4 باری مار لو تاکہ مینوں پتہ لگے بھی اندروں منکر حسین ہے. اے جے 7-8 بندے بھیج توجہ ہے سارے دوستاں دی. بھائی نماز وچوں درود کر دئیے تے نماز نہیں ہوندی. ہے اس با عزت مجمع وچ کوئی بندہ جڑا باں دا اشارہ کر کے آکھے بھی تو بھی سید پاک دا نوکر ہے تے اساں بھی نوکر ہاں اسی پیر بھائی ہاں ہو جاندی ہے. نماز وچ سب تو اہم رکن ہے سجدہ. سجدہ نہ کریے نماز نہیں ہوندی. لیکن ایک نماز ایسی ہو دے وچ سجدہ نہ کریے نماز ہو جاندی ہے. مثلا نماز جنازہ وچ سجدہ نہیں نماز ہو جاندی ہے. جنازے وچ بھی درود نہ پڑھ جنازہ نہیں ہوندا. بھائی کیا بات ہے جڑے بندے پکیاں گلاں سن دیو کیا بات ہے تہاڈی.
بھائی نماز وچوں درود کڈ لئیے اوے دھیان نال سننا میرے ال دھیان نال سننا اوے کھیر سارے نو نہیں جے پچ دی میاں محمد اللہ بھی اونا اگے کھیر نہیں رکھنی چاہیے دی اونا اگے نہیں پچ دی اے میرے پرا بعد دسن گے بھی کینا دی میں گل کیتی ہے اے کنج دے بھی اینا بھی اونا اگے کھیر رکھیے نہیں پچ دی اے گل ہر بندے نو نہیں پچ دی جڑی میں پیا کرنا بھی نماز وچوں اے درود کڈ دئیے تے نماز نہیں ہوندی تے درود وچوں حسین کڈ دئیے لا جی میں پھر ایک باری داد لگیا لین تے ہن اپنے محکمے تو لگیا لین جڑے پڑھن والے میرے بھرا ذرا تھوڑی جی مینوں داد دے دیو پڑھن والے جڑے بندے ممبراں تے کم کر دیو تے پڑھ دیو سائیاں دے مہر یافتہ لوگ ذرا داد دیو او درود ہی نہیں جی دے وچ حسین دی ماں شامل نہیں تہاڈی بلا جانے میں کی پیانا تسی صرف لتر بھردے رہو تے پھر اگے جا کے سنا دئیو آج جنہیں موبائل پڑھنے والے بندے نے انہوں ذاتی طور سمجھ ہی نہیں ہوندی بھی کی پہ سننے ہیں بیٹھے نے لتر نہ پار تے گل سمجھ لے جے گل سن کے بھی نہ سمجھیا تے لتر وجن گے اگے میرا نبی آندہ میری ذات پاک اتے پورا درود پڑھو ادھورا نہ پڑھو درود آئی درود جی دے ویج محمد شامل ہے نال آل محمد شامل ہے لو جی ایک مسئلے دی میں ونڈ کر لئیے اے موک گئی ہے گل اگلی شروع کرنا قرآن دی جڑی میں آیت پڑھی ہے دا ترجمہ سن میری سرکار نے 23 سال دین دی تبلیغ کی تھی کنی ایدر اللہ باعزت مجمع بھی فرمایا کنی سارے سرکار دے غلام مل کے آنکھوں کنی 23 سال دین دی تبلیغ کیتی نے بہتا ٹائم کوئی نہیں کہ گل نو میں لمکاواں 100 ہتھ رسا سرے تے گنڈ مولوی گجر جھگڑا نہ پا پانی جمدانی نہ پا گل لمکا نہ مکدی گل کراں میں مکدی گل پیا کرنا 23 سالہ دین دی تبلیغ تو بعد حسین دے پاک نانا نے صدیق اکبر فاروق اعظم عثمان غنی دے پاک آقا نے اپنی امت کو صرف طلب شہ کیتی ہے فرمایا 23 سالہ دین دی تبلیغ دا صلہ معاوضہ قیمت اجرت اے مگنا کہ میرے قریبیاں نال محبت دی انتہا کر چھڑ توجہ ہے سارے دوستان دی لفظ قرآن دینے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اجر رسالت منگیا کہ میرے قریبیاں نال میں نو تکلیف ہے بندہ تہجد پڑھے تے نبی پاک دے نا ہوتے نہ بولے تکلیف تی ہوندی ہے نا اچھا ایک تے چانن ہے نا جڑا اللہ سورج نال کیتا ہے ایک چانن اندر ہے جڑا حسین دے نانے دی محبت نے کیتا ہے اے سبحان اللہ آندہ جی دا اندر روشن ہوئے بھائی کیا بات ہے تو اڈی بابا اشرف جے 3-4 پروگرام میں نو فیصلہ بات دے دے تو سمجھو تقریر آج میری بن گئی ورنہ میں کمیں گا جے میں فیل ہویا میں عرضے کرنا چاہنا ذرا سنی توجہ نال میرا نبی 23 سالہ دین دی تبلیغ دا صلہ اللہ دے آرڈر تے حکم تو بعد کیونکہ نبی اللہ دی صلاح تو بغیر کوئی کم کردہ ہی نہیں اور میں اپنی گل کردہ جی میری گل سننا میں قرآن پاک تے ہاتھ رکھ کے روزہ رسول تے ہاتھ رکھ کے تے اللہ دے گھر تے ہاتھ رکھ کے وعدہ کیتا ہے 2 سال ہو گئے کہ میں فرقے تے تقریر نہیں کرنی محبت دی تقریر کرنی ہے تے میں ادھر ادھر جانا کوئی نہیں ہن جیڑی مثال ہوندی ہے میں اپنے آپ تے دے دینا تاکہ کوئی باعزت ساتھی ناراض نہ ہوئے میں ملازم حسین ڈوگر میں آکھاں کہ یا حضرت میرے ماں باپ قربان ہو جان میں نماز پڑھ دا لیکن قریبیاں دی جیڑی محبت منگی ہے اے محبت نہیں کردا یا حضرت میں داڑھی مبارک تے رکھنا لیکن قریبیاں نال پیار نہیں کردا یا حضرت میں مسواک تے کرنا لیکن قریبیاں نال پیار نہیں کردا یا حضرت میں دین دی تبلیغ تقریر واضح و نصیحت تے کرنا لیکن قریبیاں نال پیار نہیں رکھدا تسی سارے پروں پنچایت والے بندے جان دے ہو کہ اگر اجرت نہ دیتی جائے تے شے نو ہاتھ لانا حرام ہوندا ہے تھک گئے ہو یا آج میری قسمت ہی ہے بولو بھی صحیح یار
اینا تے بول لو میں وڈالے ناصر پھر بھی آواں کہ میں متھے لگن جو کرائی نہ رہا بولو تے صحیح یار بابے ہوراں دی اجازت نال تے سید بادشاہ دے پیراں نوں بوسا دے کے آج کر کے میں صدات دا اندروں تے ٹڈو نوکر ہاں میری نیٹ چیک کر لے میری تقریرہ چیک کر لے میرے اج تو 20 سال دے پرانے خطابات چیک کر لے جی میں وکالت کیتی ہے نا انج فیر شاید کوئی کرے گا یہ میرے ہوتے کرم بھی صدات دا ہے وہ دنیا دا اصول ہے اگر کسے بندے دے دل چ جگہ بنانی ہے او دے پترہ نال پیار کر میں اے صاحبزادے دے پیر چما تے بابے دے دل وچ پیار ہو جائے گا میں حسین آقا تے زہرا دے بابے دے دل وچ پیار ہو جائے گا سننا میرے حال اجرت نہ دئیے تے شے نوں ہاتھ بندہ ایدی میں مثال دینا مرغی حلال ہے کہ حرام جڑا کھا سکتا ذرا تکڑا ہو کے بولو کی آج جڑا بلیلر شریف ہے یہ حلال ہے کہ حرام حلال ہے نا مرغی کوئی بندہ پیچھے نہ روے ہر بندہ ایڈا بولے تو اڈے کان سننا رولا پان دی لوڑ نہیں میں رولے پوان واسطے گل نہیں پوچھتا تقریر یاد کران واسطے گل پوچھنا رولے نال مولوی پھبدا ہے تے منہ چو لفظ کڈو کنا تک سنا لو تقریر یاد ہو جاندی ہے ذرا یاد کرو مرغی حلال کے حرام کوئی شک کوئی شوتر برابر شک کوئی رائی دے دانے جنہ ہیرا پھیری مرغی حلال اگر چوری دی ہوئے تے اور میں پوچھنا چاہنا ہاتھ بن کیا میرے ہاتھ بننے ویخ مسکرانا ہاسنا میری گل سن جی میں اندروں سنانا چاہنا منت کر کے پوچھنا بھی شے حلال ہے تی حرام کیوں ہو گئی ہے او دی اجرت نہیں دیتی میں ایک باری پھر کہہ دیا اللہ کرے تو اسی بول پاو تو میرا دل لگ جائے اوہ مرغی حلال ہے اگر ہمسائے نو پیسے دے کے لے لئیے دے کھڈے چو کڑا لئیے تے ذبح کر لئیے حلال ہے اگر ہمسایہ ستا پیا سی تے ہاتھ دی سوائی نال جیڑا نہیں بولے گا میں سمجھا گا بھی کھاندہ ہے تے مگر ایدو سادی پورے ملک میں جیڑا مولوی تبلیغ کرے میں انہوں دا ایڈریس دس میں دے کے مٹھائی رکھا تے نالے دے پیراں نوں بوسا بھی دیواں اینج جیڑا وال نہیں کھل لا کے گل سمجھاوے بھی پتیسے بیچنے والے نوں بھی گل سمجھ آ جائے مرغی حلال ہے چوری دی ہوئے تے حرام ہے ایک کیڑا جرم کر بیٹھا مرغی ہوئی ہے او دی اجرت نہیں دیتی میں ہاتھ بن کے انا مرغی دی اجرت نہ دے میں تے مرغی تیرے دی حرام ہے تے نبی تبلیغ دی اجرت وچ حسین دا پیار منگی ہے جے زہرا دے بچیاں نال پیار نہ کرے نماز کیویں قبول ہے داڑھی کیویں قبول ہے ٹھیک ہو گیا جی خوش رہے سبحان میرا بھی ایک نعرہ مار دے یار شکریہ جی جیک لان دا شکریہ سبحان اللہ کھو ایک واری اچھی آواز نال ٹھیک ہوگی گل ایک تبلیغ دا لفظ اور کہہ دیو سیدہ دی شان چ پہلے نانا پاک دا شان بیان کیتا ہے صدات دے نانے دی عظمت پھر دو ترے دی قرآن پڑھ کے اجر رسالت بیان کیتا ہے ایک حسین بادشاہ دی شان چ لفظ ایک پھر تواڈے نال گل تے پھر انشاءاللہ راہ پہ جاں گے اے سارے فرشتیاں وچوں جیڑا سردار فرشتہ ہے او دا نام ہے جناب جبریل پاک جی میں ٹائم ضائع نہیں کیتا تو جلدی میرے نال رل بھئی سارے فرشتیاں دا سردار کون ہے بولو اختلاف رکھن دا تو انہوں حق حاصل ہے اگر کسی بندے دا خیال ہوئے کہ اسرائیل سردار ہے تو کوئی گل نہیں میں دعا کرنا تو اسرائیل نو سردار من میں دعا کرنا بھی عشاء دی نماز پڑھ کے جدو بیٹھ کے جاویں نا اللہ کرے جو تیرے نال ملاقات بھی ہو جائے تے تینوں پھر سمجھ آ جائے گی کی بھاوک دی ہے بھائی علماء حقہ جڑے بیٹھیں جڑے علم والے بندے بیٹھیں جڑے نوجوان تقریر کرن دا شوق رکھ دین اونا تو میں جڑا کلو 4 دیہاڑے وڈا درہ مل کے میرے بول پئیو تے ثواب ہوئے گا میں تواڈے واسطے دعا کو ہوواں گا اے
سارے فرشتیاں دا جڑا سردار ہے، نیواں کر پتر پچھلے بندیاں نو ویکھن دے، جڑا سارے فرشتیاں دا سردار ہے او دا نام ہے جناب جبریل پاک۔ ہزاراں دا اجتماع ہے، کسے بندے نو شک ہوے تے باں کھڑی کرے، او دی عزت کراں گا، احترام کراں گا، او تے آوازاں نہیں کساں گا۔ اے پکی گل ہے نا بھی فرشتہ جبریل پاک سارے فرشتیاں دا سردار ہے، معلوم ہویا فرشتیاں وچ ایک سردار ہے۔ اچھا سارے نبیاں دا سردار میرا سونا نبی پاک، اے میرے دے لفظ بڑا پیارے، میرا پیر، میرا ابا، میرا برا، میرا دوست، میں بابا شبیر شاہ دا نانا میرا استاد، تے در ہون کہہ کے دیکھو میرا نبی۔ بڑی گل ہے یار، تو تے بڑا خوش ہو گیا ہے، تے جہاز بھی جے میرے چھوٹے بچے واسطے دے دے میں اونجی تیرے تے راضی ہاں، دینا نہیں تو۔ میں اللہ سارے فرشتیاں دا سردار جناب جبریل پاک تے سارے نبیاں دا سردار میرا سونا نبی پاک۔ اور میں پہلی واری پیانا میں گل لگیا جی کرن، جس بندے دے اندر سوتر برابر صداد دی ہوئے عقیدت، اے استغفر اللہ بھول کے کہہ بیٹھا کوئی نہیں، غلطی دی معافی ہے، کہڑا پڑھیا انہوں تے دعا کنوں نہیں یاد۔ میں اللہ جیڑے بندے دے دل دے اندر سوتر برابر صداد دی عقیدت ہوئے، او میری گل سن کے اینا بولے کہ میں آج وعدہ کرا کہ اگلے سال میں ایتھے ضرور آنا ہے، میں انہوں کوئی بلاوے تے پوے نہ بلاوے، تے جے تسا نہ بولے تے میں 5 سال موڑے ضلع چ نہیں ہو ولنا، اے میری خودداری سمجھ لائے، میری محنت سمجھ لائے، اے نہ بولی کہ محفل جنت بن جائے، کلیجے ٹھنڈ پہ جائے، بابا راضی ہو جائے، جڑا میں نو صدن والا ہے تے میرے نال فون کرنے والا ہے، بابا جی بیٹھے ن، سرکار بادشاہ بیٹھے ن، ذرا ہن مل کے بولیو، پہلے گل سن لو، سارے فرشتیاں دا سردار علامہ ساقی صاحب قبلہ ہے جبریل پاک، سارے نبیاں دا سردار میرا سونا نبی پاک، اے لفظ میں پھر پیاننا، سارے فرشتیاں دا سردار جناب جبریل پاک، سارے نبیاں دا سردار سونا نبی پاک، میں پھر پیاننا سارے فرشتیاں دا سردار جناب جبریل پاک، سارے نبیاں دا سردار تیرا تے میرا نبی پاک، اے دوویں سردار اے بے سوری جگہ تے بولے ہوئے تھے، اجے میں نتیجہ نہیں دیتا، ایسے گل دی تے مینوں تکلیف ہے بھی جتھے میں گل کرنی اتھے تسی نہیں بولنا، پھر جڑا بندہ ہوندا ہے نا نقطے بیان کرنا لا، او دے پلے ککھ نہیں رہندا، میں پھر ہاتھ بن کے منت پیا کرنا، میری محنت ویکھنا، کسے خطیب تو اس انداز نال پہلے جملہ سنے ہوئے داد نہیں لواں گا، تے میری تقریر تو بعد ہون کوئی آکھے جی میں پیا سنانا، تے او سناوے میں صداد دا میر عالم ہاں، پر اے آکھے بھی گل ڈوگر دی ہے، پھر میں راضی ہاں۔ بھئی سارے فرشتیاں دا سردار جناب جبریل پاک، سارے نبیاں دا سردار تیرا تے میرا سونا نبی پاک، بھئی تیار ہو یا جے بول سکتی ہو، اے دوویں سردار میں زہرا دے پترا نو کھجاندے ویکھن۔ تسبیح پڑھن لگ جاؤ، تسبیح پڑھن لگ جاؤ، تسبیح سبحان اللہ نہ کہیو، تسبیح پڑھو، ٹھیک ہے۔ بابا جی ادھر ویکھ رہے ادھر گلا نہ کرو، میرے ویکھو گلا نہ کرو، ٹھیک ہو گیا جی۔ ہون پوے خسر پسر کوئی کردہ رہے، میری گل خسر پسر پوے کوئی کردہ رہے، پر ڈوگر دے سامنے کبھی بھی یہ سردار نہیں کھڑاندے رہ، میں ذرا منہ تے چیک کرا، جیڑا حسین دا کچھ نہیں لگدا، میرا بھی کچھ نہیں لگدا، تیرا بھی کچھ نہیں لگدا، میں نے دوویں سردار۔ آج اگر مجمع نہ بھی بوے تو میرے تے ناراض نہ ہوئی، کدی ملک چ اور جگہ تے ملیا تینوں میں پہلے پڑھاواں گا، پیار والے بندے ہو، کدی انج بھی ہو جاندا ہے تے معافی بھی چاہنا۔ سارے فرشتیاں دا سردار جناب جبریل پاک،
سارے نبیاں دا سردار تیرا تے میرا سونا نبی پاک، اے دوویں سردار بندہ نہ بولے عقیدہ بولے، ماں دا دودھ بولے، ماں دی شرافت بولے، سجدہ نو مننا کھالا جی دے بارے، ماں نیک ہوئے تے حسین منیا جاندہ ہے۔ میں اللہ دوویں سردار، میں حسین نو تے حسن نو کھڈان دے ویکھن، فرق صرف اینا ہے کہ جبریل پراتے کھڈاندہ رہی ہے تے میرا جیڑا نبی ہے، جیڑا نبیاں دا سردار ہے، او مہر نبوت تے کھڈاندہ رہی ہے۔ ٹھیک ہو گئی گل؟ لو جی اینی تقریر کرنی سی، مک گئی ہے جی، میں بات نہیں مکایا، ویسے انج فضائل میں مکا لین، مک گئی گل۔ ایک گل تو ہرل کرنا، زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے مک جائے، کوئی پتہ نہیں کیڑے موڑ تے ختم ہو جائے، مک جائے، کوئی گارنٹی نہیں ہے۔ جتنا باعزت مجمع بیٹھا ہے، ٹوپی دی گارنٹی ہے، کپڑیاں دی گارنٹی ہے، سپیکر دی گارنٹی ہے، ہر شے دی گارنٹی ہے، زندگی دی کوئی نہیں پتہ نہیں ایک سا آوے یا نہ آوے، ایک کیڑے موڑ تے مک جائے۔ صرف دو گلہ میریاں سن لو، اے بابا جی پیر سید فاضل حسین شاہ سرکار دا لنگر سمجھ کے گل ہونا دیئے، میں تو انہوں ایک نقصہ پہ دینا تے ممبر پہ چھڑنا، دو کم پلے بن لو، ایک تے بے ادب نہ بنو، ایک بے نمازی نہ بنو۔ میں اللہ دا قرآن، نبی دا فرمان، سید فقیر دے قدمانو چم کے 45 سالہ زندگی ویچے کے نتیجہ کڑے ہے کہ جیڑے بندے نو لبیے ادب چو لبیے، جیڑے بندے دا بیڑا غرق ہو جائے بے ادبی دی وجہ نہ ہو جائے۔ جھگڑا کل بھی ادب تے بے ادبی دا سی، تو سی میرا اشارہ سمجھے نہیں، بولے نہیں میں کتھے پہنچو تھے۔ وہ ایک نے ادب نہیں سی کیتا، ایک نے ادب نہیں سی کیتا، تے جی نے ادب نہیں سی کیتا کیتی کرتی خوہ وچ پہ گئی تے لانتی ہو گیا قیامت تک۔ جھگڑا آج بھی ادب تے بے ادبی دا ہے، جھگڑا قیامت علیہ دن بھی ادب تے بے ادبی دا ہے، تے جنت دوزک بھی ادب تے بے ادبی دی وجہ لبنی ہے۔ بے ادبے جہنم میں چلے جان گے، ادب والے کتے جنت میں چلے جان گے۔ اصحاب کہف دے کتے نے کم کیڑا کیتا سی؟ ادب کیتا سی۔ اللہ بندے دی شکل دے کے جنت میں جائے گا۔ ابو لہب چاچا سی سائیاں دا تے بے ادب ہو گیا، تے قرآن آندہ تیرے ہاتھ ٹوٹ جان، بے ادبے نو تے رب بھی آندہ تیرے ہاتھ ٹوٹ جان۔ اچھا میں انہیں ایک بریک گل کروں گا جی، اللہ کرے کوئی سمجھے پائی شبیر صاحب تسی خطاب کر دے ہو، میرے پتیجہ بھی گل سمجھو۔ ایک بندے دا ایک پت ہوئے، مہربانی کریو جی، ایک بندے دا، اور بہ جا لالچ نہ کرو، اگے ایک باری پھر رہے ہیں، بہ جا نہ مینوں خراب کر، بہ جا جی کوئی ہے نا دے پلے کچھ ہوندہ مینوں نہ دے چھڑ دے۔ وہ بندے اگے بچارے موئے پائے پھر تو توری انج کردہ ہے بھی یا گل تسی بھی سن لو کسی ویلے، کوئی گل نہیں، پھر اپنا کر لیو جو کچھ تہاڈا طریقے کار۔ یہ سخیاں دے شہر چاہے ہیں کی میں آکھیا بھی ایک بندے دا، ذرا سارا باعزت مجمع ایک باری ارشاد فرماؤ ایک بندے دا ہووے پاگل۔ جڑے بندے ہسے ہو تکلیف ہوئی ہے، جڑے بندے سنجیدہ ہو کے سمجھن لگ گئے ہو، انہوں نے سلام ہے بھائی۔ بندہ پاگل پوت ایک کوئی ہے، اگے بندہ ایڈا زمیندار ہے بھی 100 ربے دا مالک ہے، گڈیاں دے کول نے، غیر ملکہ جو دا کاروبار ہے، دن رات انہیں ایک کیتی ہے، ایتھو پیسہ کٹھا کرا، ایتھو کٹھا کرا، ایتھو کٹھا کرا، ایتھو کٹھا کرا، آرام نہیں کردا، پیسہ کٹھا پہ کردا ہے۔ تے سیاںا بندہ انہوں مت دیندا ہے کہ یار جدو اگے تیرا کم ہی نہیں آنا تیرے مرن تو بعد تے اینا کٹھا کرن دی لوڑ کیڑی ہے؟ میں اللہ جیڑے بندے چ ادب کوئی نہیں اس جنت چ نہیں جانا، تے جیڑے جنت وچ نہیں جانا انہوں اینیاں نمازہ کٹھی کرن دی ضرورت کی ہے؟ وہ ایویں کٹھیاں پہ کرنا کھجل خراب پہ ہونا،
ਖੱਜਲ ਖਰਾਬ ਤੀ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ੈ ਕੰਮ ਆਵੇ। ਜਦੋਂ ਬੇਟਾ ਅੱਗੇ ਵਰਤਾਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਤੂੰ ਖੱਜਲ ਖਰਾਬ ਕਿਉਂ ਪਿਉਣਾ? ਜਬ ਬੇਅਦਬੇ ਨੇ ਜन्नत ਵਿੱਚ ਜਾਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਇੰਨਾ ਕੁਝ ਕਰਕੇ ਖੱਜਲ ਖਰਾਬ ਨਾ ਹੋ। ਨਮਾਜ਼ਾਂ ਥੋੜੀਆਂ ਵੀ ਹੋਣ ਪਰ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਵਾਲੇ ਦਾ ਪਿਆਰ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਕਾਫੀ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਹੁਰ ਦੀ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਦੇ ਪਿੱਛੇ ਪੜੀ ਗਈ ਸੀ। ਅਗਲੀ ਗੱਲ ਮੈਂ ਪਿਆ ਦੱਸਣਾ ਤੇ ਫਿਰ ਮੈਂਬਰ ਪਿਆ ਛੱਡਣਾ। ਬਾਬਾ ਜੀ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਹਕੀਰ ਨਾ ਸਮਝੀ, ਨਮਾਜ਼ ਨੂੰ ਕੰਡ ਨਾ ਕਰੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਹੈ ਮੇਰਾ ਆਸ਼ਿਕ। ਅਸਾਈਆਂ ਦੇ ਸਾਰੇ ਆਸ਼ਿਕ ਬੈਠੇ ਆ, ਮੁਹਿਬ ਬੈਠੇ ਆ, ਚਾਹਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਆ। ਅਸੀਂ ਸਾਰੇ ਜਨਾਬੇ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਦੇ ਗੁਲਾਮ ਤੇ ਨੌਕਰ ਬੈਠੇ ਆ। ਸਾਈਆਂ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰਨ ਵਾਲੇ ਜ਼ਰਾ ਠਹਿਰ ਕੇ ਸੁਣਿਓ, ਅਦਬ ਵਾਲੇ ਬੈਠੇ ਆ। ਤੇ ਸਾਈਆਂ ਦਾ ਪਿਆਰ ਮੇਰੇ ਨਾਲ ਅਗਰ ਕਰਨਾ ਹੈ ਨਾ ਤੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਫਿਰ ਬੰਦਾ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਪਹੁੰਚਾਉਂਦਾ। ਜੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਨਬੀ ਹੋ ਕੇ ਅਮਰ ਪਿਆ ਕਰਨਾ, ਨਮਾਜ਼ ਮੁਹੰਮਦ ਦੀ ਅੱਖ ਦੀ ਠੰਡਕ ਹੈ। ਆ ਦੋ ਗੱਲਾਂ ਮੇਰੀਆਂ ਪੱਲੇ ਬੰਨੀਆਂ, ਮੈਂ ਮਿਹਨਤ ਪਿਆ ਕਰਨਾ। ਇੱਕ ਨਮਾਜ਼, ਇੱਕ ਜੀ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇਵੇ ਤੇ ਆ ਦਾੜੀ ਤੇ ਕੋਈ ਚਾਰ ਵਾਲ। ਅਰਬਾਂ ਖਰਬਾਂ ਐਸੇ ਬੰਦੇ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣਗੇ, ਅਰਬਾਂ ਖਰਬਾਂ ਐਸੇ ਬੰਦੇ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੱਲੇ ਕੋਈ ਅਮਲ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਆਖੇਗਾ ਰਿਆਇਤ ਦੇ ਛੱਡੋ ਮੇਰੇ ਬੰਦੇ ਨੂੰ, ਕੁਝ ਨਾ ਆਖੋ ਯਾ ਅੱਲਾ ਅਮਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਚਿਹਰੇ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਸੁन्नत ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਰੱਖ ਕੇ ਆ ਗਿਆ। ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ, ਮੈਨੂੰ ਹਜ਼ਰਤ मूसा अलैहिस्सलाम ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੀ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਰਵਾਇਤ ਵੀ ਯਾਦ ਆਉਂਦੀ ਹੈ। ਟਾਈਮ ਬਹੁਤਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਸਿਰਫ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਅੱਗੇ ਗੁਜ਼ਰ ਜਾਵਾਂਗਾ ਕਿ ਉਹ ਹਜ਼ਰਤ मूसा ਨਬੀ ਦੀ ਨਕਲ ਉਤਾਰਦਾ ਸੀ। ਸੁਣੀਏ ਨਾ ਗੱਲ ਉਲਮਾ ਤੋਂ ਵੀ ਹਜ਼ਰਤ मूसा ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਲੈਂਦਾ ਸੀ ਇੱਕ ਬੰਦਾ। ਆਪ ਨੇ ਤਕਰੀਰ ਮੁਕਾਣੀ, ਉਹਨੇ ਦਰਬਾਰੇ ਫਿਰੌਨ ਵਿੱਚ ਆ ਕੇ ਨਕਲਾਂ ਉਤਾਰਨੀਆਂ। ਨਬੀ ਬਦਦੁਆ ਦੇ ਹੱਥ ਖੜੇ ਕੀਤੇ, ਅਜ਼ਾਬ ਆਇਆ, ਕਾਫਰ ਸਾਰੇ ਮਰ ਗਏ, ਉਹ ਬੰਦਾ ਬਚ ਗਿਆ। ਨਬੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਯਾ ਅੱਲਾ ਇਹਦੇ ਤੇ ਗੁੱਸਾ ਹੀ ਬੜਾ ਸੀ, ਇਹ ਨਕਲਾਂ ਉਤਾਰਦਾ ਸੀ, ਇਹ ਬਚ ਗਿਆ। आवाज़े कुदरत आई, जदों मेरा अजाब आया ना तेरी शक्ल बना के वाज पिया करदा सी, मेरी रहमत नूं ये गल गवारा नहीं हुई शक्ल यार वाली होवे मैं अजाब भेजा। बड़ी गल है भी जेडे बंदे नहीं बोले इंज इंज पे करदे, अल्लाह करे इंज इंज करदे मरो खुदा करके। मैं ना जेड़ा जनाब मूसा दी शक्ल बनावे ओह ते अजाब नहीं आंदा, जेड़ा कब्र विच मुहम्मद दी शक्ल बना के चलिया जाए अल्लाह किरदार नहीं वेखेगा, शक्ल दा बदला रियाता कर छड़ेगा इंशाअल्लाह। हुण मैं साइयां तो इजाजत लैके आखिरी लफ्ज़ के करीब पहुंच गया तो मैनू एक रोना रोन दिओ। ये 25 साल का बच्चा दाढ़ी ना रखे तो परेशानी वाली गल कोई नहीं है, कोई नहीं। 30 साल वाला बच्चा ना रखे तो कोई नहीं, तो जे 60 साल वाला बच्चा भी ना रखे उन्होंने की करिए। मेरिया गल्लां इंज तोलियां पूरियां। मैं ना 60 साल वाला बच्चा, 60 17 नहीं आख्या पप्पू, 60 साल वाला बच्चा भी ना रखे उन्होंने मैं की आखा। तुसीं आखोगे 60 साल वाले बच्चा क्यों आना है, मैं ठीक पे आना जिहड़ा 60 साल का हो के दाढ़ी ते रंदा फिरांदा है हजे अंदरों बच्चा है ना, हजे वो आंदा मेरी केड़ी उम्र है, दंद एक नहीं रहा, आंदा उम्र कोई नहीं। कोई 60 साल का बच्चा बैठा होवे नाराज ना कर, मुंह थले कर लै, मुरम्मत तेरी कि मैं करना। ये 70 साल वाला बच्चा ना रखे तो की आखा, 90 साल वाला बच्चा ना रखे तो की आखा। तैनू वास्ता उस हस्ती का पेश पिया करना जिहड़ी सब नू प्यारी है, तैनू तेरी मां दी उस मुहब्बत का वास्ता। जे तेरी उम्र 40 साल तो टप गई है तो दाढ़ी नू माफ़ी दे दे, रंदा ना फिरा, होर ते अमल कोई नहीं होया, कम से कम रसूल दे मत्थे लगे जोकर लगन जोकरा ते बन जा। वो रंदा फिरा के केड़े मुंह नाल सरकार दे मत्थे लगेगा भाई। अच्छा कई कई बंदे मैं इंज दे वेखे भी दाढ़ी बंदा ना मुनावे ना रखे तो मैनू एडा गुस्सा नहीं चढ़ता। मैं ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ना आ नौजवान बैठे दाढ़ियां कोई नहीं कईयां दे, मैं उंज तबलीग करना पिया वैसे गुस्सा एडा नहीं चढ़ता। मुछ होवे की होवे, मैं उन्नी खेड पाना जिन्नी संभाल सका, मैं वाधू मैं तुहानू दस्सिया मैं 1.25 किलो कदी नहीं बनया, शतांक रहना तोलियां च रहना। हज़रत फरूक आज़म दे मुतल्लक किताबां च दर्ज है कि आप दियां मुछां थोड़ियां जियां भारियां सन, यानी थोड़ियां वड्डियां सन,
ਤੇ हज़रत उमर उस मुछ तो जिहड़ा कम लैंदे सी, हुण जिहड़े स्वाद आवे ते बोली। जदों किसी बंदे हजूर दे खिलाफ गल करनी ना किसी काफर, ते हज़रत उमर ने मुछ ते हथ मार के आखना, होश नाल बोली, तेरी जुबान कट के कुत्ते अगे सुट देंगा। चलो दाढ़ी ना रख, मुछ ते रख, पता तो लगे मर्द पिया हुंदा है। मैं इत्थे एक लफ्ज़ लग्या कहण, फिर उस शाने फरूक आज़म दा एक लफ्ज़ आना। साईं फरमांदे जदों जन्नती लोग जन्नत में जाणगे ते हज़रत उमर दी शक्ल विच एक बंदा हज़रत उमर दी बारगाह च हाज़र होवेगा। इत्थे रह के सुनियो जरा, हज़रत उमर पाक दी शक्ल विच, फरूक आज़म दी शक्ल विच एक बंदा जन्नत विच हज़रत उमर दे सामने आएगा। ये इंज आखेगा, प्यारी उमर मेरा सलाम। हज़रत उमर आखणगे, शक्ल मेरे वाली है, सूरत मेरे वाली है, ते मेरा हम शक्ल है, ते मैनू सलाम पिया करदा, कौन है भी तू? वो आखेगा, जी मैनू पछाणो, मैं दीने इस्लाम हाँ, तुसा दुनिया ते मदद करते रहे हो, मेरी खातर जो कुछ भी अलम बुलंद करते रहे हो, ते मैं एडा राजी हाँ अज तेरा जन्नत में तेरा शुक्रिया अदा करने वास्ते आए। समझ आ गई भाई? दाढ़ी ना होवे, मुछ ते होवे। अच्छा, कई बंदे मैं ऐसे अपनी जिंदगी च वेखे ने भी दाढ़ी ते भी उस तरह ते मुछां ते भी, ये पढ़े लिखे होंदे ने। साडे घरां च भी जिहड़ा मुंडा पढ़ जाए ना, वो फिर रलदा नहीं मां प्यो नाल, वो फिर मुछा दाढ़ी मुना के ते पैंट शर्ट पा के, ये कौन है? ये आखे शुरली हैं, की होया जी? पढ़ गया आखे मैं ढेर सारा, दाढ़ी ते भी उस तरह ते मुछा ते भी। ते फिर शाम नू जनानी तो पूछना, पप्पू की मां हम कैसे लग रहे हैं? उन्हें आखा, मेरे वाला दुपट्टा सिर ते पा, भैन भाई लग रहे हैं। बोले नहीं, और बोलो भी सही, की होया जे? इंज दी तबलीग सिवा डोगर तो कोई कर सकदा? बंदा विखाओ मैनू जिहड़ा करे। भाई मैं गुजारिश करना चाहना, एक ते नमाज नू कंड ना कर, एक मेरे आका दी सुन्नत नू कंड ना कर, दाढ़ी दा निशान भी रख के मर, नमाज भी इन्नी पढ़ के जा कि तेरे जनाजे ते पिंड वाले गवाही देन, ये बंदा मैं मसीते वरदा निकलदा वेखिया सी। आए उस तो पहले पढ़ के तेरी नमाज पढ़ी जाए तो अनकरीब तेरी नमाज पढ़ी जाने वाली है। कोई वेला पिया उड़ीकदा नमाज पढ़ी जाने वाली है। मैं उम्मीद रख सकना नमाज पढ़ोगे? ते जेड़े बंदे 40 सालों तो टप गए, मैं हाथ खड़े नहीं करांदा। उंज मैं अगर बंदे खड़े करावां तो 200-250 खड़ा करा सकना, लेकिन गल नक ना लकीर कढ़न नाल नहीं मुकदी, अंदरों कुत्ता मरे ते मुकदी है। तुहानू मैं सिर्फ तवज्जो दिलाई है, दाढ़ी नू माफ कर। जे 40 साल रख के मुना के तू नहीं रजिया, 60 साल रंदा फिरांदा रहा ते नहीं रजिया, ते अल्लाह दे बंदे हुण माफी दे छड्ड, कम से कम जी दे मत्थे लगना है। ओए खत दे अंदर सारियां चीज़ां लिखो, ते खता दा रिवाज ही नहीं रहा। बंदा रुक्का लिखे ते हर्षा विच लिखे ते उत्ते एड्रैस ना लिखे ते खत नहीं पहुंचता। अंदर भावें जिड्डा चंगा होवे, ये दाढ़ी एड्रैस है तेरे मुहम्मदी होण दी। मैं अपनी मां नू कई बारी वेख्या, ते जेड़े बंदे उमर रशीदा ने उन्होंने पता होएगा, मां ने कंघी देनी ना, आ सारे वाल कंघी चा जाने ते कट्ठे करके ते इंज करके ते कच्चियां कंधां दे विच पे तुरने। मैं कहा बेबे की है? उस जगह सिर दे वाल ने ते अदब वाली जगह है, ये पैरों तो लैके ऐस गर्दन तक फरिश्तियां तो अल्लाह हजरत आदम नू बनाया सी, ते आ जिहड़ा चेहरा है अल्लाह ने अपनी कुदरत वाले हत्थां नाल बनाया है। इहदे उत्ते किसी दे हत्थ लगे वाल उत्ते पे रखनी या बेअदबी ना होवे। तेरी अनपढ़ मां, मेरी अनपढ़ मां, तेरी अनूखा टेक मां ते मेरी अनूखा टेक मां सिर दे वालां दा एडा हया कर दी है। तू होवें भी नबी दा आशिक ते दाढ़ी मुना के गंदे गटर विच सुट्टे ते फिर आखे मैं नबी दा आशिक हां, ओ ते कुत्तियां नू जन्नत लै जाए ते ओदे कोलों पुछना किसे नहीं। उंज तू ते खल्ले खान दा पूरा काम पिया करना है ना। बोले नहीं तुसा सारे? अब्बिया नू कहांगा दाढ़ी रखो, तुसी रखोगे औलाद रखेगी। जिवें बाप नू औलाद वेंदी है उंज रखेगी, रख दाढ़ी। वालदा नू कहांगा, मां नू कहांगा दुपट्टा ना उतार,
بندہ 1000 مربے دا مالک ہوئے چہرے تے داڑھی نہ ہوئے سردار نہیں لگدا بی بی 1000 مربے دی مالک ہوئے سر تے دوپٹہ نہ ہوئے تے چدرانی نہیں لگ دی چدرانی اودا لگ دیئے جدو زہرا دی کنیز بن جائے تے بندہ اودو والا لگ دا ہے جدو پکا محمدی بن جائے سمجھ آئیے گل کہ نہیں آ گئی ہے اللہ نمازی بھی بناوے تے آ سنت سجان دی توفیق بھی عطا کرے رکھ لے داڑھی 40 سالاں تو اتے بندیاں نو پیانا میں کوئی نہیں ہاتھ کھڑے پیا کراندا تے کدے نو شرمسار نہیں پیا کردا اونج منت پیا کرنا تینوں تیرے ماں دے دودھ دا واسطہ ہی چھڑ دے اوئے ران دے اوئے آن دے اوئے جے سونی نہ لگ دی تے سونے دے منہ تے نہ ہوندی اوئے جے سونی نہ لگ دی تے کربلا والے پیر دے منہ تے نہ ہوندی اوئے جے سونی نہ ہوندی او جڑے پیر دا تو مرید ہے اے سید دے چہرے تے نہ ہوندی اس پاک تو لے کے تے پاک محمد دی ایس پتر تک جدو سارے پاکان دے منہ تے مرید پاکان دا صداویں تے داڑھی تے رندہ پھراویں اے تے پٹھانا دے ٹرک پیچھے بھی لکھیا ہوندہ ہے غفلت چھوڑ یا نوکری یا کلمہ چھڑ دے یا محمد دی تابعداری کر لے اللہ رکھن دی توفیق عطا فرمائے اللہ کرے نات خواہ بھی سارے رکھن میں ایک جگہ بھائی اتھے کہہ بیٹھا بھائی حاکم صاحب دے گھر ملا سی تے سارے ملک دے نات خواہ کٹے دی میں کہا بھی داڑھی رکھو نات خواہ سارے رکھو وہ مینوں ایک کہنے لگیا کہ سارے نات خواہ دی حصے دی داڑھی پروفیسر روفی نے رکھ لی وہ میں کہا تیرا بیڑا رڑیا وہ یعنی مینوں اس جواب دیتا ہو سکیا وہ ایکو بندے نے رکھی ہے میں کہا انہیں بھی ٹھیک رکھی ہے اپو اپنی رکھو بھی قبر اپو ہی اپنی اللہ داڑھی دی توفیق راضی ہے بابا یہ ساڈا بابا ہے تے ماشاءاللہ سونا ساؤنڈ چلاندہ ہے تے علماء نال بڑی محبت بھی کردہ ہے میں کئی دفعہ بغیر تقریر تو بھی چلیا جاواں تے 200-250 روپیہ خرچ میرے ہوتے کر دیندہ ہے آندہ بس تو ہے ہی انہیں جوگرا اونج میں 500 بھی کرنا لیکن وہ کسی وڈے مولوی تے کرنا تے انہیں کے کردہ ہے تے بہت اچھا آدمی ہے سائیاں دی بارگاہ نوکری پیش کیتی ہے نوکراں شداد دا میرے حق وچ دعا بھی فرماؤن گے اللہ بھائی جڑے بندے جا رہے ادھر شفقت کرو لنگر دا انتظام ہے تواڈے واسطے ایک بندہ اٹھے گا پھر پیڑ چالے سارے اٹھن گے سارے بوبو پورے پنڈ نے میلاد کیتی ہے پورے پنڈ نے محفل کیتی ہے ہر مسلک تے عقیدے دا بندہ شامل ہویا ہے اور میں ضلع شیخوپور ہے نا ضلع شیخوپور دے ٹی پی او صاحب دا ڈی سی او صاحب دا مقامی تھانے دا ایس ایچ او صاحب دا ساریاں ایجنسیاں دا شکریہ ادا کرنا انہاں کمال شفقت کیتی ہے اس وقت میرا ملک پل سرات تو گزردہ پیا حالات نازک نے انہاں بابے اور دی شرافت ویک کے اس بندے دا کردار ویک کے اس پنڈ دی شرافت ویک کے اجازت دیتی ہے اور میں ایتھے سلام پیش کرانگا ایک مذہبی خطیب ہون دی حیثیت نال اپنی پنجاب پولیس نو کہ گڈیاں ساڑیاں جاندیاں تے رات نو چیک کرن واسطے وہ بندہ کھلوتا ہے میں انہا گڈی نو کدی تیز کر کے نہ لگاؤ بلکہ آپ ساتھ دیو ڈگی چیک کراؤ اور آپ سیٹا چیک کراؤ اور کمال ہے اس بندے دی جڑا جرت نال کھلوتا ہے تو ویچ بمب بھی ہو سکتا ہے لیکن وہ کس نظریہ نال کھڑا ہے وہ اندھا میری جان چلی جائے لیکن میرے ملک کے پاکستان تے آنچ نہیں آنی چاہیے تھی آجڑا اللہ آفیسر ہون ماشاءاللہ شہید ہویا آخر کسے مادہ تے پتر سی نا میں صرف دعا کر سکنا میں اللہ میری پنجاب پولیس تے جتنے باعزت نوجوان جامع شہادت نوش کر گئے دہشت گردی نو مکان دیا ملک پاکستان نو بچان دیا اللہ قیامت والے دنوں نہ دا کربلا والے پیرہ نہ لشر ہوئے تے میری پاک فوج دے جتنے نوجوان شہید ہو گئے اللہ علی اصغر دی جتی دا صدقہ شہزادہ علی اکبر دی جتی دا صدقہ اللہ صدیق اکبر دی صداقت دا صدقہ فاروق اعظم دی عدالت دا صدقہ عثمان غنی دی شرافت دا صدقہ مولا علی دی شجاعت دا صدقہ میری بہادر تے باعزت فوج نو ہور جرت تے بہادری عطا فرما ساڈا دل بھی فوج نال ہے ساڈیاں دعاواں بھی فوج نال نے ساڈی مدد بھی فوج نال ہے سانو
ਪਾਕਿਸਤਾਨ ਐਵੇਂ ਪਿਆਰਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪਣੀ ਮਾਂ ਪਿਆਰੀ ਹੈ। ਜਿਵੇਂ ਮਾਲ ਕੋਈ ਮੈਲੀ ਅੱਖ ਵੇਖੇ ਤੇ ਗੈਰਤਮੰਦ ਪੁੱਤਰ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਐਵੇਂ ਪਾਕਿਸਤਾਨ ਵੱਲ ਜਿਹੜਾ ਮੈਲੀ ਅੱਖ ਵੇਖੇ ਉਹਨੂੰ ਵੀ ਪਾਕਿਸਤਾਨੀ ਦਾ ਮੁਖਲਸ ਸ਼ਹਿਰੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਕਾਫਰੇ ਕਿਰਦਾਰ ਤੱਕ ਪਹੁੰਚਾਵਾਂਗੇ। ਔਰ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ ਸੱਜੇ ਖੱਬੇ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੋਈ ਨਵਾਂ ਬੰਦਾ ਆ ਕੇ ਰਿਹਾਇਸ਼ ਰੱਖਦਾ ਹੈ, ਕੋਈ ਐਸੀ ਤੁਸੀਂ ਸਰਗਰਮੀ ਵਹਿੰਦੀ ਹੋ ਕਿ ਜਿਹੜੀ ਐਵੇਂ ਮਸ਼ਕੂਕ ਹੋਵੇ, ਆਪਣੀ ਮਕਾਮੀ ਥਾਣੇ ਤੇ ਪੁਲਿਸ ਤੱਕ ਇਤਲਾਹ ਪਹੁੰਚਾਓ। ਇਹ ਹਰ ਬੰਦੇ ਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨੀ ਸ਼ਹਿਰੀ ਹੋਣ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰੋ। ਇੱਕ ਨਾਰਾ ਹੁਣ ਪਿਆ ਮਾਰਨਾ ਤੇ ਇਹ ਹਮੇਸ਼ਾ ਲਗਾਉਂਦੇ ਰਹੀਓ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ। ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਕੋਈ ਨਾਰਾ ਨਹੀਂ ਤੇ ਇਸ ਤਕਬੀਰ ਨਾਲ ਮੁਰਗੀ ਜਿਬਾ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣੀ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਆਖੀ ਹੈ। ਟਿਕਾ ਕੇ ਆਖੋ ਨਾਰੇ ਤਕਬੀਰ। ਅਗਲਾ ਜਿਹੜਾ ਨਾਰਾ ਹੈ ਉਹ ਫਿਰ ਵੰਡ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਇਹ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ। ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਤਹਕੀਕ, ਨਾਰੇ हैदरी, पाकिस्तान। मिल के आखो पाकिस्तान। चेक करो जरा बंदियां नूं, पाकिस्तान दा नारा जरूर लाओ। पाकिस्तान, पाकिस्तान, पाकिस्तान। पाक फौज, पाक फौज, पंजाब पुलिस, मजहब हक। अल्लाह सब दी हाज़री कबूल फरमाए। आओ भाई एक मिनट, ये मेरा साथी है। फोन सारे ये नहीं सुनने होंदे ने, मिसरे सिर्फ इनू दो याद ने, ਉਹ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਸੁਣ ਲਓ ਤੇ ਤੁਸੀਂ ਜਿਵੇਂ ਬੈਠਾ ਐਵੇਂ ਬੈਠਿਆ ਰਹਿਣਾ, ਹੋਰ ਤੁਸੀਂ ਉੱਠਣਾ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਿਰਫ ਦੋ ਮਿਸਰੇ ਸੁਣੋ, ਫਿਰ ਮੇਰਾ ਭਾਈ ਨਕੀਬ महफिल साहब अगला ऐलान फरमाएगा। दो मिसरे बई तू नात देना सुना, जेड़ा अल्लाह ने अपने महबूब दी आप नात लिखी है ना, वो जरा चार मिसरे पढ़ के सुना। अल्लाह ने हजूर दी शान की लिखी।